بڈھیاں کم کرن تے آندیاں نا، تے بندیاں نوں ایہہ گل ہضم نہیں ہوندی۔ جب تک مریم نواز کے کلیجے میں ٹھنڈ نہیں پڑتی، اللہ تعالیٰ اس کو تباہ و برباد کر دے۔ اللہ تجھے جلنے والی بواسیر کر دے، جو کہ نہ تو سو سکے، نہ تو بیٹھ سکے، نہ تو لیٹ سکے۔ خاتون واسطے ایداں دے الفاظ استعمال کر رہے ہو جیہڑے اسی اپنی خواتین واسطے نہیں کر سکدے۔ اگر کسے دے پیو دی جگہ وا، کسے دے دادے دی جگہ وا، تے جناب ایہدی رجسٹری لیا کے وکھا دیو۔ اچھا جی، جدوں بڈھیاں کم کرن تے آندیاں نا، تے بندیاں نوں ایہہ گل ہضم نہیں ہوندی۔ پنجاب دے وچ ہر دور دے اندر قبضہ مافیا دا راج رہیا وا، ناجائز تجاوزات دا راج رہیا وا۔ مریم نواز نے آندیاں ہی جیہڑے وڈے وڈے برج سی نا، اوہناں نوں الٹا کے رکھ تا تے فیر برجاں دیاں چیخاں جیہڑیاں نا، اوہ دور تک گئیاں۔ ایہہ بھائی دی گل سنو، فیر تہاڈے نال گل کردے آں۔ جب تک تاجر خون کے آنسو نہیں روتے، ان کے بچے بھوک سے نہیں مرتے، جب تک مریم نواز کے کلیجے میں ٹھنڈ نہیں پڑتی۔ یہ تمہارا وتیرہ ہے تو میری دعا ہے آپ کے لیے، جو جو بندہ تاجروں کے خلاف کام کر رہا ہے اور ناجائز تاجروں کو تنگ کر رہا ہے، اللہ تعالیٰ اس کو تباہ و برباد کر دے۔ اللہ تعالیٰ اس حکومت کو تباہ و برباد کر دے جو تاجروں کو برباد کرتی ہے، ناجائز تنگ کرتی ہے۔ اللہ تجھے جلنے والی بواسیر کر دے، جو کہ نہ تو سو سکے، نہ تو بیٹھ سکے، نہ تو لیٹ سکے اور نہ تو ہل سکے، تو ناچتی رہے۔ اللہ کرے جس جس نے اس میں حصہ ڈالا ہے، جس نے تاجر کو نقصان پہنچایا ہے، جس جس نے تاجر کو نقصان پہنچانے کا ارادہ کیا ہے، اللہ اسے تباہ و برباد کر دے۔ اچھا جی، تسی ایہہ بھائی صاحب دی گل سنی۔ میں ایہناں نوں جاندا نہیں، جنا کو نام پڑھیا وا، اوہ اپر ساری دنیا نوں نظر آ رہیا وا۔ ایہہ بھائی صاحب صرف اور صرف گل کر رہے آ کہ اسی ایتھے 100 سال توں بیٹھے آں۔ تے میں گزارش کرنا چاہواں گا کہ اگر تسی 100 سال توں غلط کم کر رہے آ، اگر کسے نے آ کے اوہنوں ٹھیک کرن دی کوشش کیتی آ، تے تسی اوہدے خلاف ایداں دیاں گل کرو گے، جد کہ تہاڈے ساریاں دے گھراں دے وچ ماواں وی ہے، بھیناں وی ہے، بڈھیاں وی ہے، سارا کچھ ہے، چاچیاں تائیاں وی ہون گیاں، لیکن کسے دے بارے چ اس طرح دی گل اسی کیوں کر رہے آں؟ اک تے اسی آپ جھوٹے آں، اک تے اسی آپ غلط آں۔ اگر کسے دے پیو دی جگہ وا، کسے دے دادے دی جگہ وا، تے جناب ایہدی رجسٹری لیا کے وکھا دیو۔ گورنمنٹ دی جگہ وا، گورنمنٹ اپنی جگہ خالی کروا رہی اے، اوہدے اپر تسی بددعاواں دینیاں شروع کر دتیاں۔ فیر ایہہ خاتون واسطے ایداں دے الفاظ استعمال کر رہے ہو جیہڑے اسی اپنی خواتین واسطے نہیں کر سکدے۔ او بھائی، اک واحد قوم دی بیٹی سامنے آئی اے، جیہنے آ کے قدم چکیا وا، جیہنے آ کے دسیا وا کہ ایداں کم کریدا وا۔ ایہہ توں پہلے وی تاں وزیر اعلیٰ صاحب ترے ہی پھردے سی نا ایتھے، جنہاں نوں سلام لین دا وی نہیں پتہ ہوندا سیگا۔ ہور وی وزیر اعلیٰ ایتھے پھردے رہے آ۔ لیکن گل ایہہ نہیں ہے، جیہڑا بندہ کم کر رہیا وا، جیہڑا بندہ اچھا کم کر رہیا وا، اوہنوں اوہدا کریڈٹ دینا چاہیدا وا۔ اوہ گلیاں محلیاں چ آپ جا کے صفائیاں کروا رہی آ، آپ جا کے تجاوزات ختم کروا رہی آ، ہر چیز نوں اک پائپ لائن تے لیا رہی آ۔ لیکن تہاڈے کول ایہہ چیزاں وی ہضم نہیں ہوندیاں۔ تسی کہہ رہے ہو کہ ایہنوں بواسیر ہو جے، تسی کہندے ہو کہ تباہ و برباد ہو جے، ایہہ حکومت تباہ و برباد ہو جے۔ بھائی، میرا کسے سیاسی پارٹی دے نال کسے وی قسم دا تعلق نہیں ہے، لیکن یقین کرو کہ اج صبح ہی ٹک ٹاک کھولی تے ایہہ گل سنی، دل نوں دکھ ہویا۔ میں کہیا کہ میں آ کے گل کراں گا، آواز چکاں گا کہ ایس بی بی نے آ کے کم چنگا کیتا۔ جاؤ، جا کے لاہور ویکھو، آؤ ساڈا سوہنا فیصل آباد ویکھو، لائلپور دیاں گلیاں، بازار ایڈے سوہنے، ایڈے خوبصورت کر تے آ۔ یقین کرو کہ اسی اپنی 30 سالاں دی عمر دے وچ ایہہ توں پہلے نہیں دسے سی۔ اچھا جی، مریم نواز نوں وی ووٹاں دی لوڑ آ، اوہ وی اک سیاسی پارٹی رکھدی آ، لیکن اوہنے نہ سیاسی رکاوٹاں دیکھیاں اپنیاں، نہ اپنے ووٹ دیکھے، صرف اور صرف ملک اور قوم دی خاطر کم کر دتا۔ بڑے بڑے اوہدے سیاسی لوک جیہڑے بہت قریب سیگے، بڑیاں سفارشاں کروائیاں، بڑا کچھ کروایا۔ اسی آ فیصل آباد دے وچ ویکھیا، جدوں مریم نواز فیصل آباد آئی سی، سیاسی لیڈراں نے جیباں دے وچ پرچیاں پائیاں ہوئیاں سی، اوہنے کسے پرچی نوں لین توں انکار کر دتا۔ اوہنے کہیا جی فیصل آباد ہوئے گا، پنجاب ہوئے گا، جیہڑا وی چھوٹے توں چھوٹا شہر ہوئے گا، وڈے توں وڈا شہر ہوئے گا، اوہدے چ تجاوزات نہیں ہون گے۔ اور فیر مزے دی گل سنو نا، اسی کم کرنا نہیں چاہندے، رولے صرف اس گل دے آ۔ اوہ ریڑھیاں والے غریب لوک، فلاں تاجر، یہ ہو گیا، وہ ہو گیا۔ او بھائی، جیہڑے اوہنے شہر چوں کڈھے آ، اوہناں نوں ریہڑیاں بنا کے دتیاں وا، بجلی فری دتی آ۔ اسیں اک لائن دے وچ، اک ڈسپلن دے وچ آنا ای نہیں چاہندے۔ اک تہانوں بی بی لے کے آ رہی آ کہ ڈسپلن چ آ جاؤ، لائناں چ آ جاؤ، تضادات ختم کر دیو، تسیں اوہدے خلاف چڑھ دوڑدے او۔ لیکن الحمدللہ ساڈے فیصل آباد دے شہری، ساڈے لائلپوریے اک تہذیب دار قوم نیں، اوہناں نے ایہہ گل ثابت وی کیتی۔ کوئی احتجاج نہیں ہویا۔ جس طرح جس طرح ساڈی فیصل آباد دی انتظامیہ کہندی رہی، اوس طرح اوس طرح کردے رہے۔ اج دیکھو کڈا سوہنا ساڈا فیصل آباد آ۔ اک ہور مریم نواز نے بڑا اچھا کم کیتا وا۔ اسیں دیکھیا سیگا کہ فیصل آباد دے وچ پہلے جدوں تجاوزات دے خلاف آپریشن ہوندا سیگا تے روز ای کوئی نہ کوئی جیہڑا بھائی ہوندا سی نا، اوہ تاجراں کول جتیاں کھا لیندا سیگا، ڈانگاں سوٹیاں ہوندیاں سی، ایہدیاں ویڈیو وی موجود آ۔ اوہنے بی بی نے کی کیتا؟ اوہنے ساریاں بیبیاں لا دتیاں۔ ساڈے فیصل آباد دے وچ کمشنر مریم خان لا دتی، اوہنے آندی نے بہت اچھا کم کیتا۔ اوس توں بعد جناب عالی اوہنے تجاوزات دے آپریشن واسطے شہراں دے وچ اک خاتون لا دتی، اوہنے بڑا اچھا کم کیتا وا۔ اوہنے جیہڑیاں جیہڑیاں گلاں حکومتی سیگیاں، اوہنے ساریاں تاجراں کول منوا لئیاں، کوئی گل نہیں ہوئی، کوئی بات نہیں ہوئی۔ لہٰذا میں گزارش کراں گا ایہناں لوکاں کولوں جیہڑے بالکل غلط سیگے اور 100% غلط نیں اور ہن بددعاواں دیندے نیں، اس طرح دیاں بددعاواں دیندے نیں کہ بندہ سن وی نہیں سکدا، سوچ وی نہیں سکدا۔ اوہناں نوں گزارش آ، اگر ساڈا پنجاب خوبصورت ہون جا رہیا وا تے ایہنوں ہو لین دیو۔ بہت شکریہ۔